میاں صاحب فرماندے نے در در دی در در دی دور دور کولوں چنگی پوشاک کنجری تو چنی چنگی تے جڑی ایک کلی تے تنگی نہ چھٹ یار دا بوہا یار دبوہا ہمیں لکھواری دلکارے یار والوں مکھ مانے اجنہ وہ عشق دی بازی ہارے اے نہ ہووے عشق دی کشتی کتے ڈوب جائے حد وچ کھارے آزم جڑا یار تو تن منوار نعرہ تکبیر نعرہ رسالت مرشد